عمر بن عبد العزیز کے زمانے میں حضور کا دین تخت پر تھا، تو جب آپ وصال فرما گئے نا، یہ بلوں کی لوڑ نہیں ہوتی جی، پہلے سینٹ جائے گا، پھر اسمبلی جائے گا، پھر کمیٹیاں بیٹھن گیا جی اسلام آنا چاہیے کہ نہیں، حضور آ گئے، بات ختم ہو گئی۔ یہ اسمبلی والے کون ہوتے ہیں، یہ مولوی کون ہوتے ہیں، پیر کون ہوتے ہیں، آپ کون ہوتے ہیں، حضور آ گئی، بات ختم ہو گئی۔ اے انہاں دے پیرا میں نے شعر سنایا، اے انہاں دے پیر ہن تے وصال کر گئے، انہاں اتنے چمرجی ایک گھر آئے ہوئے سن، تے میں انہاں دے پیراں دے پتر جڑے نو میرے شاگرد سن تے وہ نال لے کے گئے، انہاں میں نے شعر سنایا سی، میں اس ویلے لکھوا بھی لیا سی کہ کلام ازل وچ آہن مجمل کل تفصیلاں طول طویلاں، لوہے محفوظ کنواں روشن ہویاں مثل قندیلاں، وچ سفیلاں نال چراغاں شمس بلیندے اکثر قوم رزیلاں گھڑن دلیلاں۔ حضور کی آمد کے بعد کسی اور نظام کی بات کرنا، کسی اور بندے کی بات کرنا ایسی ہے جیسے 22 جون کا سورج چڑھا ہوا ہو تو کوئی موم بتی لے کر باہر نکلے۔ نال چراغاں شمس بلیندے اکثر قوم رزیلاں گھڑن دلیلاں۔ ہاں جی، موم بتیاں لے کے سورج تلاش کر دیں جی، 22 جون کا سورج چڑھے ہوا، حضور آ گیا، بات ختم ہو گئی۔ اب ہر بات امام الانبیاء کی ہوگی، ہمارے آقا و مولا کی ہوگی، لیکن اس کے لیے شرط ہے آپ کا جاگنا۔ نگی چادر تان کے سو گئے، تسی یہ نگی چادر 70 سال ستے رہتے، مسجدہ دے سپیکر بھی اتر گئے نا اللہ دے بند، سینمے دے بورڈ طرح اترے، اللہ دے گھراں دے سپیکر اتر گئے۔ گھراں چوں کیبلاں تے نکلیاں جنہیں ماں پیو نو پتراں نال لڑا دیتا، پتراں نو پیو نال لڑا دیتا، دھیاں نو بے باک کر دیتا، زنانیاں شوہراں دیاں نافرمان بن گئیاں، شوہر زنانیاں تو متنفر ہو کے راتی اپنے جناب رضائیاں وچ غیر عورتاں نال گلاں کردے، منکوہا نال اس کمری لیٹی، یہ ساریاں چیزاں بے باکیاں کیوں بڑیاں؟ ہاں، نگی چادر تان کے سو گئے، ہاں نگی چادر تان کے سو گئے، مالک چور پچھان کے سو گئے، مالک چور پچھان کے سو گئے۔ جدو دین دے ڈاکو سن تو پتہ نہیں سی پا حضور دا دین کیوں جا نگی چادر تان، وہ چھڈو جی مولوی صاحب، وہ جتھے دنیا لگی پھر لگی رہن دو، تے جلیاؤ جتھے دنیا لگی رہن دو، تیرا جسم اتنا جڑا بڑا قیمتی ہو گیا، جی رسول اللہ نے لوگ ایتھے پتھر مارے دین دی خاطر، تے تم پتھر کیوں نہ کھادا؟ جی امیر حمزہ دے جگر تے کلیجے لوگاں کٹ دیتے، تے تیرا جسم بہت قیمتی سی، جی صدیق اکبر نو منہ تے لوگ جتیاں مار دیتیاں، تے تو حضور دی خاطر تے حضور دی عزت دی خاطر جتی کیوں نہیں کھادی؟ کیوں؟ کیونکہ مولی خادم کا جسم بڑا قیمتی تھا۔ میں نو گھسیٹ کے جدوں لے جا رہے سن نا پولیس والے دوسری منزل تو میں ہس رہے سی، اور میں نو پولیس والے کہنے لگے تو ساڈا مذاق کردا، میں کہا چلے وہ مذاق نہیں کردا، کہندے پھر تو ہسدا کیوں میں؟ دیکھتا نو معذوری دی حالت ہے جیسی گھسیٹ کے لے جا رہے ہیں، تے ٹھنڈی رات ہے، 22 جنوری دی رات ٹھنڈی کتنی ہوگی، تے نال دھند بھی پئی ہوے، تے کہندے تو ہسدا کیوں نہیں گل تو؟ میں کہا چلے آؤ میں ہسدا تاں ہاں جنہاں نو تسی خوش کرن واسطے مینوں گھسیٹ رہے ہو، نہ تساں میری چٹی داڑھی ویکھی، نہ میرا عالم ہونا ویکھیا، نہ میرا حافظ ہونا ویکھیا، نہ تساں میری معذوری ویکھی، تسی آخر کسی نو خوش کرن واسطے آئے بیٹھے ہو نا، تے تساں جس نو خوش کرن واسطے مینوں گھسیٹ رہے ہو نا، وہ تانوں ویکھ کوئی نہیں رہا، لیکن جنہاں واسطے میں گھسیٹیا جا رہا ہوں وہ مینوں ویکھ۔ چلو اے ہاتھ ایک دن غسل دین والے ڈھا چڑھ جانے مرن تو بعد، وہ پھر دل کرے گا کدی این سٹ دے گا، پھر قبر وچ رکھن لگے اپنی مرضی نہ رکھے گا۔ آج حضور واسطے ہاتھ چکو، ہاں آج حضور واسطے ہاتھ چکو، این کر کے ہاتھ لاؤ، این دبئی وچ ایک پٹھان ہے، وہ کام کرن تو بعد نا پھر این لبیک دے نعرے لاندا ہے، کام کرن تو بعد لاندا۔ انہوں نے کہا این کیوں لاندا؟ انہوں نے کہا میں نے ایک بابا دیکھا ہے وہ لاہور سے ٹریلے پر بیٹھ کر راولپنڈی تک گیا تو ایسے ایسے لبیک کہتا ہے، اس کا مطلب ہے کہ لبیک کہنے سے پاور آتی ہے، ایسے کر کے نعرے لاؤ۔ رسول اللہ
मैनू पुलिस वाला मोटरवे तो इन्हें मैनू नपया रात 12 बजे, मेरी गड्डी ते घेरा पा लिया, तो मेरे नाल जेडे चूचे मूचे हैं सारे अपनी गड्डियां बिठा लिया, मेरी ड्राइविंग सीट ते पुलिस अफसर बह गया। वो मैनू कहने लगा ओ तू दीन का ठेकेदार है, जदों तेरी तकरीर सुनो तू हुजूर की इज्जत ते गल करना, तेरा और काम कोई नहीं। मैं उन्होंने गल की, मैं कहा यार ठेकेदार नहीं चौकीदार, मैं कहा तू भी तनख्वाह लैंदा ना, वेख ना तू मैनू गिरफ्तार किया, तू आखिर तनख्वाह लैंदा ना, ते मैं भी तो किसी की तनख्वाह लैंदा। मैं कहा तैनू गिण के तनख्वाह लभदी, जिन्हां दी मैं नौकरी करदा, आता है फकीरों पे उन्हें कुछ प्यार ही ऐसा, खुद भीख दे और खुद कहे मेरे मंगते का भला। हाँ मैं कहा तैनू तो गिण के देंदे, तो मैं जिन्हां दी नौकरी करना वो गिणे बगैर देंदे। जब वो भीख देने को सरे कुएं गदाया आए तो लब पे दुआ थी मेरे मंगते का भला। वाह क्या जुदो करम है शाह बता तेरा, नहीं सुनता ही नहीं मांगने वाला तेरा। ये सरकार का दर है, दर शाह तो नहीं, जो मांग लिया और भी कुछ मांग। क्यों तो गल अकल वाली करो, और पीड़ा और ते चीका और, पीड़ा और ते फकियां और, दर्द और दवाइयां और, ये तो नहीं ना बात होनी जी कोई गल है। इन तो नहीं ना रवैर मुकने, तुसी मनो असा जुल्म कीता, खत्म नबुवत ते डाका मारिया, मनो रसूलुल्लाह की इज्जत तो तुसा जड़ा मुमताज कादरी नूं रोजे दी हालत फट्टे लाया, दसो किहदे कहण ते लाया ने? साडी उम्मत दा पूरी दा तुहाडे कोल एक सवाल है, इस सवाल का जवाब तुहानूं अज नहीं कल देना पैना है। हाँ कबर भी देना है, कल हशर भी देना है। जिस आपको जुल्म ना करना कोई ते फजा अकबर थी डरना, ते जिस दिन आप अदालत बैसी तिल तिल लिखिया भरना। असी तुहानूं अज कह रहे हैं, आज माफी मंगो अल्लाह रसूल को। हाँ बाकी गुनाहगार के लिए माफी है, क्यों जनाब? गुनाहगार के लिए माफी है। बिस्मिल्लाह ते इसम अल्लाह दा ते ये भी गणा भारा हो, ते नाल शफात सरवर आलम अते छुटसी आलम सारा हो, ते हदों बेहद दरूद नबी नूं ज्यादा ऐड पसारा हो, ते मैं कुर्बान तिन्हां तों बाहू जिन्हां मिलिया नबी सुहारा। क्यों जी? इस वास्ते तवज्जो, इस वास्ते तवज्जो जी, इस वास्ते ये आज वो एक वकील औरत मरी, उहदी हमायत कालम पे लिखे जाते हैं कि जिस दिन मौलवी जहन्नम के सीख कबाब से तले जा रहे होंगे, एक काले कोट वाली जनानी अल्लाह के सामने गफूर रहीम ही काला कोट पा के गुनाहगारां दे दलाइल दे रहे हो। इतने बेबाक हो गए हो तुसी, तुहानू पता है क्या मत मंजर क्यों जा एक आम वो औरत जिन्हें सारी जिंदगी खत्म नबुवत के खिलाफ गुफ्तगू की थी, नामुस मैं उसका जिक्र छेड़ के अपनी महफिल मैड़ी नहीं करना चाहता, लेकिन मैं उम्मत की बेबाकी दसना चाहता। और तुहानू समझ कोई नहीं, तुसा दीन एक समझा नवारिस दीन दे वारिस मौजूद हाँ सी, असा गर्दना सिर्फ हुजूर वास्ते रखी हुई और असी दुनिया में दसिया फैजाबाद 12,000 शल खा के, हाँ जी गोलियां खा के ते 8 लाशा मोटे ते चाह के असी दसिया सब कुछ बर्दाश्त हो सकता है, रसूलुल्लाह से गद्दारी बर्दाश्त नहीं हो सकती। असी सिर्फ इतने नारे नहीं लाते पे इस महफिल नात। हाँ मैं तो कमर का मरीज हाँ पीर साहब, मैं तो ट्राले के पिछले टायरों से बह के गया लाहौरों लैके, पूरा सफर मैं ट्राले से किया, मैं कंटेनर में बह के नहीं गया, उत्थे मैं टायरों नाल सुता रहा, टायर जो सन मैं उत्थे टायरों के थले नाल सुता रहा। मैं गल्लां करनियां इश्क रसूल दियां, जब औखा वेला आवे तो बंदा अंदर बढ़ जाए। आग लगी इस दरख्त को और जलने लगे सब पात, दरख्त को आग लग गई, पूरा जनाब पत्ते लपेटे च आ गए, उत्ते परिंदे बैठे सन, बंदा करीब तो गुजरिया, उन्हें देखा आग थलो भामड़ की तरह जा रही, परिंदे मस्त होकर बैठे हुए, वो कहने लगा अरे उड़ो उड़ो पंछियों जब पंख तुम्हारे साथ, और कहने लगा परिंदे तुसी तो उड़ते चले हो और दरख्त नहीं उड़ सकता, तुसी क्यों चलते हो? और परिंदे पीर साहब जवाब की देता और कहने लगे मेवा खाता इस दरख्त का और नाश किए सब पात, अब तो हमारा धर्म यही जल जाना इसके साथ। दिल पे हाथ रख सच सच दस है मुसलमान का मतलब क्या? ये तो जलियो पाकिस्तान का मतलब होया ना, मुसलमान का मतलब अगले शेर च आ रहा, दिल ते हाथ रख सच सच दस, प्लाजे बनाना मुसलमान, पोतरियां का व्याह मैं जो नहीं वेख्या तो मैं वो वेख के जावा यह मुसलमानी है, डाके मारने ये मुसलमानी है, मुसलमानों का खून पीना है मुसलमानी है, मुमताज कादरी फटे लाना मुसलमानी है, ये भी इश्क रसूल है। मैं पढ़िया कोई नहीं पीर साहब हो इश्क रसूल, बुढ़ा हो गया पढ़दे पढ़ादे, पक्का हाफिज हाँ, मैं एक रकात हुण भी पूरा कुरान पढ़ जाना।
ویل چیئر اتنے بیٹھے ہاں جی پکا پکا حافظ ہے حافظ ہی نہیں بلکہ قرآن کا ترجمہ بھی مینوں آندا ہے قرآن دے سینگے بھی مینوں آندا ہے الحمد تو قرآن شروع ہوندا ہے نا حمد يحمد حمدا فهو حامد وحمد يحمد حمدا فذاك محمود لم يحمد لم يحمد لا يحمد لا يحمد لن يحمد لن يحمد لا يحمدن لا يحمدن لا يحمدن لا يحمدن اللهم لا يحمد لا تحمد لا يحمد لا يحمد لا يحمد لا تحمد لا تحمد لا يحمد لا يحمد الصرف منه محمد محمدان محامد ومحامد والآلة منه محمد محمدان محامد ومحامد محمدة محمدتان محامد ومحامدة محماد محمدان محامد محامد ومحامدة أفعل التفسير المذكر منه أحمد وأحمدان يحمدون حامد وحامد والمؤنث منه حمدا حمديان حمديات حمد وحميدا وفعل التعجب منه ما أحمده وأحمد به وحمد يحمد توجہ ایتھوں لے کے نا تے قل اعوذ برب الناس تک سارے میں قرآن دے انج ادانا آندیاں قل اعوذ برب الناس قال يقول قولا فهو قائل وقيل يقال قولا فذاك مقول لم يقل لم يقل لا يقول لا يقال لن يقول لن يقال الامر من كل تقل يقول يقال ولا يقول لا تقل لا تقل لا يقول لا يقال ذاك من مقال مقالان مقابل ومكيل والآلة من مقبل مقبلان مقابل ومكيل مقبلة مقبلتان مقابل ومكيلة مقبال مقبالان مقابل مكيل ومكيلة أفعل التفسير المذكر من أقبل وأقبلان يقبلون قابل ومكيل والمؤنث من كل كليان كليان قبل وقبيلا وفعل تعجب من ما أقبله واقل به وقبل يقبل پورے قرآن دے میں سیرے آدھے گردانہ بھی آدھے یہ بھی میں نے پتا ہے کل اصل میں حکم تھا واؤ کا زمانہ نقل کر کے کاف کو دیا اجتماعی سا گرین سے واؤ گر گئی حمزہ وصلی کا مابعد متحرک ہو گیا وہ بھی گر گیا تو کل رہ گیا کیوں جی میرے نال تے گل وہ کرے جڑا کم از کم میرے جتنا مولوی تو ہوئے چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چون نے پترا جب بات حضور کی آ جائے پھر بات ساری ختم انہیں جانا انہیں مانا نہ رکھا ہے ایسے کام للہ الحمد میں دنیا سے مسلمان ہمیں لوگ آج نیا دین پڑھانا چاہتے ہیں یورپ کی این کے لگا کر جو ٹرمپ کہتا ہے یہ ملک بنا ہے امام الانبیاء کے نالین سے جو خاک لگی ہے اس کی برکت سے پاکستان بنا ہے اور پاکستان میں صرف حضور کی بات ہوگی اور کسی کی بات نہیں ہوگی بس بات ختم ہے پاکستان کا مطلب کیا بیٹے عاشق رسول المدین یہ بھی قبر چندرا پاڑی اس نعرے میں جواب دے کہ واقعی یار میں پھانسی تاں ہی کھاتی سی حضور کی عزت واسطے کہ پاکستان میں المدین کے خون نال بڑھیا کہ وہ شیر بھی اپنی قبر کہے واہ میرے وارث واہ بڑے سونے نعرے لا رہے نعرہ اعلاؤ ایتھو آواز اٹھے لا الہ الا اللہ دی مودی اپنی چارپائی تو بیٹھے تھلے ڈھے پوے او دا جنرل بھی جے سان دھمکی لائی او گاں دا موتر پینے والا بھی تھلے ڈھے پوے کہ محمد دے غلام جاگ پہ وہ شہاب الدین غوری دے وارث آ گئے محمود غزنوی دے گھوڑے چل گئے سلطان صلاح الدین ناموس رسالت کا محافظ آن رہا ہے نور الدین زنگی آن رہا ہے این کر کے نعرہ رہا پاکستان کا مطلب کیا الا اللہ دے ظالم آوے ہاں جی حضرت طاہر بندگی بھی اتنے لیٹن بڑے بڑے شہنشاہ اس قبرستان اتنے لیٹن دین نے وارث سے بڑی بڑی قربانیاں دیتی ہیں خوش ہو کہ نہیں نہیں آؤ پاکستان لبرلزم کی طرف نہیں جا رہا پاکستان تو غلامی رسول کی طرف جا رہا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا جنگل جو گجرات گیا تو انہیں نعرہ لایا تو تمبو بھی اڑن لگا سی لا الہ الا اللہ تو جالی تو بھی دیو زور لاؤ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اور پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا دیکھو دیکھو کون آیا محمد علی کا دین آیا ہاں دین آیا اسی کہتے کیا بھی پیرانو لے آؤ اسی کہتے کیا پیرانو لے آؤ اسی کہتے حضور دا دین لے آؤ جدو حضور میں گل وچ رہ گئی جدو حضور دا دین ہوئے نا بیٹھے تخت ہوتے عمر بن عبدالعزیز جدو دنیا تو صرف 2 سال دور عمر واپس آ گئے سی 33 سال حکومت کرنے کے بعد لوٹ کر کھا گئے پھر کہتے ہمیں ایک اور موقع دو چلے آئے تھے 2 سال دور عمر واپس آ جانا جی بندی دی نیت ٹھیک ہو گئی کیوں جی عمر بن عبدالعزیز 2 سال حکومت کی تھی دور عمر ہے اہل سنت نزدیک یہ 5واں خلیفہ راشدن ہاں جی آگے عقائد دیا کتابیں چھے عمر بن عبدالعزیز 5ویں خلیفہ راشدن ساڑھے دور عمر واپس آ گیا بکری دے شہر ہے کہ جائی پانی پیتا آپ جب وفات ہو گئے نا عمر بن عبدالعزیز تے جنگل جڑے پہاڑاں تے راندے سن نہ چروائے انہاں شہر والے نوں اتوں کھڑ کے تانوں پتہ ہے پنڈاں وچ جڑے چروائے ہوندے انج آواز دیندے اے انہاں دا سپیکر ہوندا جے ساڈا سپیکر انج کر کے پنڈاں وچ ہن وی آواز دیندے او فلانے ذرا رکی تے میلاں تک آواز چلی جاندی ہاں جی پرانے زمانے دھوتے ہیں سر تو پٹکا لا کے کہتے سن انج انج کر لو سمجھ بندہ مینوں بلا رہا میلا ہن تو فوناں دا حساب آ گیا
انہیں اینج کر کے نا پہاڑا تو کھڑے ہو کے تھلے آواز لائی پنڈا شہر. انہیں کہا یار عمر بن عبدالعزیز فوت ہو گئے. انہیں کہا تانوں کیویں پتہ ہے؟ کوئی فون کا نظام تو ہے نہیں. انہیں کہا تانوں کیویں پتہ چلیا؟ انہیں کہا یار جدوں تک عمر بن عبدالعزیز زندہ سی نا کسی بھیڑیے نے بکری نو نہیں چکیا. اج اسی ویکھیا جڑا بھیڑی آندا بکری نہیں لئی جاندا. انہیں کہا واقعی عمر بن عبدالعزیز فوت ہو. جی اتنے محمد عربی دا دین بیٹھا ہوئے نا بھیڑیے بھی بکری نہیں چاہتے. جی اتنے اے بیٹھے ہو نا تے جاندے جاندے زینب بچی نو انسان بھیڑیے چک کے لے جاتے. وہ بھی لاہور دے 40 کلومیٹر صرف دور. ایتھے تختے لاہور ہے تے 40 کلومیٹر زینب اجڑ گئی. اور اس کا باپ پریس کانفرنس کرنے لگا تے اس طرح فرعون بھی نہیں جس طرح اے فرعون بڑے کھڑے اس ٹائم. اینج کر کے وہ سپیکر بند کر رہا ہے. اینج کر کے ایک بچی مقتولہ بھی ہے ایک مظلومہ بھی ہے. پیو بھی وہ مظلوم ہے. یار ایک مظلوم نو گل کرن دی بھی اجازت نہیں لعنت نہیں بھیجنی. حضور دا دین لے آنا تاکہ ایک زینب ساریاں ہی دنیا تے بچ جان. انہوں نے پتہ چلے محمد عربی دا دین آ گیا. تو اے تواڈے تساں ذمہ دار ہو ساری گل دے. ہاں حضور نے فرمایا میں تانوں فتویٰ تواڈے تے نہیں لاندا لیکن ایک گل یاد رکھنا من مشا یہ میرے آقا کا فرمان ہے من مشا ما ظالم و یعلم انه ظالم فقد خرج من الاسلام. اے مولویاں تک حضور گل چھوڑی نہیں. لوگ مولویاں دے گاٹے لگ جان گے مولوی تو فتوی دینا. فتویٰ بھی خود رسول اللہ دا ہے. حضور نے فرمایا جڑا کسی ظالم نال چلیا اور انہوں پتہ ہے بندہ ظالم ہے حضور نے فرمایا کسی مولوی نو فتویٰ لان دی لوڑ نہیں. وہ خود ہی اسلام چ نکل گیا. ظالم نال چلن والے دا حال ہے تے خود ظالمہ دا کی حال ہونا. اب باز آ جاؤ بڑی ہو گئی. نگی چادر تان کے سو گئے مالک چور پچھان کے سو گئے. لٹن والیاں رج کے لٹیا لٹن والیاں رج کے لٹیا. جاگن والے جان کے سو گئے. جاگن والے دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا. عشق نبی نہیں سینے وچ بت راز ایمان دا مطلب کیا. بت ہندوستان ہی ٹھیک آسے 20 لاکھ بندے دیاں قربانیاں دیتیاں. اے تو میجر امیر افضل بھی لکھیا. غلام محمد بٹی جڑا جنگ عظیم وچ خود بھی لڑتا رہا 104 سال دی عمر ہوئی ہے. پچھلے سال فوت ہویا. انہیں اپنی کتاب لکھی میں اپنے نواسے دے ہاتھوں نے بھجوائی. انہیں کہا میرا تو آخری عمر ہے اے گل میں دے وچ ایک بھی کوڑ نہیں لکھیا. انہیں اپنی کتاب کا نام ہے در اغیار سے لے کر در یار تک. اس کتاب غلام محمد بٹی اور دوسری جنگ عظیم وچ بھی وہ قید رہا اتنے کالے پانی. بارہ لو لمبا اس نے اپنی کتاب وہ پڑھن والی وہ بھی انہیں لکھیا. انہیں کہا 70,000 مسلمان. میجر امیر افضل نے بھی پاکستان کتاب میں لکھا پاکستان کی کہانی حضور پاک کے سپاہی کی زبانی حضور پاک کا جلال و جمال. انہیں ساریاں کتابیں جنہیں لکھا. انہیں کہا کہ 70,000 کڑیاں جڑیاں قتل ہوئیاں اپنے آپ ماں باپ کیتیاں ہوتے علیحدہ نا 70,000 کڑیاں ہندو سکھ چک کے لے گیا جدو پاکستان بنیا. تو ہندو سکھ جمدے جمدے مر گئیاں. ہر روز دیوار نال کن لاندیاں سن کے ہنے کوئی محمد بن قاسم گھوڑے لے کے آ رہا. آج بھی جناب میں عافیہ صدیقی دی ماں نو کراچی ملیا. انہیں میں اپنے زبان نال گل سنائی. انہیں کہا میری دھی 16 سال ہے امریکی قید وچ بیٹھی. ہر روز آ کے امریکی جدوں تے جیل دا دروازہ کھول دین نال او ظالم تے میری دھی نو تانا دین دین راتی محمد بن قاسم نہیں سی آیا تینوں چھڑان. راتی نور الدین زنگی دے گھوڑے نہیں سن آئے. راتی وہ محمود غزنوی تہاڈا نہیں سی آیا تینوں چھڑان. کہنے کہ میری دھی کپڑا منہ تے پا کے دوئے پاس ڈال کے روڑ لگ پیندی. انہوں نے کی جواب دے. اگلی گل سنو بچو تسی مڑ مڑ کہندے ہو فلانا آیا حضور کا دین آئے گا تو اس جملے کا بدلہ ہم لے سکتے ہیں. امریکی پتہ ہے کی کہندے عافیہ صدیقی نو کہنے لگے تو محمد بن قاسم کوئی نہیں آنے. ایک طریقہ ہے تو آپ کو کنڈی کھول کے چلی جا اسی تینوں رہا کر جاؤ کنڈی کھڑی آ لیکن ایک شرط ہے اسی قرآن تھلے بچھا دیں گے تو قرآن اتنے چل کے جا کے کنڈی کھول کے چلی جا. یہ جواب کس نے دینا ہے. مڑ کے کہتے ہیں مولوی ایویں گلاں کرنے. اسی اتنا ہی پوچھن گئے سی فیض آباد کے دسو ختم نبوت ڈاکا کنے ماریا. اسی تو بندہ ماریا جی. اسی کسی گالاں کڈیاں. اسی تو تاجدار ختم نبوت دا نعرہ لا رہے سی. اسی صرف پوچھن گئے سی دسو ڈاکو کیڑا ہوئے ایڈا بڑا ظلم کنے کیتا ہو یار. اور دسو پاکستان میں حضور دی ختم نبوت تے حملہ ہویا. اور دسو پھر اسلام رہا کیڑا ہے تے تسی ختم نبوت. اسی آئے پوچھن گئے سی بجائے اس تے کہ ساڈی گل سن دے سانو 8 لاشاں اور تھما دیتی. اے بچہ ہونے تے کوئی بیٹھے آج دی داڑھی نہ ہوئے. اٹھ بچہ تو کھڑا ہوئے. اے بچہ کھڑو. اتنا سارا سی حافظ ادیب اجو دی داڑھی کوئی نہیں سی آئی. داڑھی نہیں سی آئی انہوں نے گولی مار دی. لیکن قربان حافظ تھی بھی ڈاندیا ڈاندیا رویا نہیں سی. جب ڈہ رہے سی نا پیر صاحب تو کہنا سی تاجدار ختم نبوت. یہ اسی تواڈے کول انصاف دی گل کر رہے ہیں. یہ مت سمجھو کہ میں کوئی سیاسی گفتگو کر رہا ہوں. میں تواڈے نال دین دی گفتگو او کر رہا ہوں جہاں پوچھ ہونی قبر چ نہیں پوچھا جانا تو ووٹ فلانے نو دتا سی کہ نہیں, تیرا پیو کہو جہ سی, تیری ماں کہو جہ سی, تو کوٹھی بنائی سی کہ نہیں, پتر دا ویاہ کر کے آیا کہ نہیں, پلازا بنایا سی کہ نہیں, کتنے حج کر کے آیا, عمرے کتنے کی تینوں. اے نہیں سوال ہونا قبر چ. قبر چ ہونا ما کنت تقول فی ھذا الرجل اے 10 اس نبی کی وفات کی دیا. یہ حضور نے رخ انور دوسری طرف پھیر لیا. میری ختم نبوت تے حملہ ہویا تے تیرے کو ٹائم بھی کوئی نہیں, بلکہ جنہ پیرا دیتا تو انہاں تے بھی تانوں تشریح کردا سی کہ جی وہ کیوں گئے. اور اسی روٹی کھان گئے سی
سانو لاہور روٹی نہیں سی لبدی، اسی تو فیض آباد روٹی منگن گئے سی، ساڈے حلوے چ حلوہ جڑا نا وہ کم ہو گیا سی، حلوہ نہیں سی سانو لبدا لاہور۔ زرداری دا پٹھا کہنا مولوی کے حلوے کو خطرہ ہے، میں آ کے جلیا، اور آج بھی وہ بدیع الزمان بھٹی صاحب بنوائے تو کہنے لگے اسی ایک دن 24 گھنٹے دا حساب لایا پہ اسی فیض آباد کتنی نعمتاں کھادیاں، تو وہ کہندے سن 52 قسم دے کھانے کھادے نس ساڈے حلوے تے حلوے چلے، حلوہ ساڈا انگریز نہیں بند کر سکیا، تسی کون ہو ساڈے حلوے بند کرن والے؟ اسی مڑ کے پتر حلوہ ہی کھاندے نا، شراباں تے نہیں نا پیندے، موتر تو نہیں نہ پیندے۔ شراب اور پیشاب میں تو اسلام میں کوئی فرق نہیں، مطلب اپنا موتر بوتل پلا کے پی لوے یا شراب پی لوے، گل تو ایک ہی ہے، اسلام میں انہاں دونوں چیزاں دا کوئی فرق کوئی نہیں۔ اسی مڑ کے مہنگائی بھی ہو گئی نا تو ڈالٹا گھیو پا کے حلوہ کھا لواں گے، لیکن موتر تو نہیں نہ پیندے۔ اسی ساڈے نال گلاں کرتے ہو، اسی دین دی گل کرنا چھڈ دئیے۔ بیانیاں تسی سانو تقریراں دسنیاں، تقریراں ساڈے آقا مولا فرما گئے، سنو جی خطبہ حجۃ الوداع، ساڈا بیانیہ رسول اللہ فرما گیا، میری امت دے علماء نے کیڑا بیانیہ بیان کرنا ہے؟ ٹرمپ بیانیہ اپنے پادریاں نو دے، مودی اپنے انہاں جناب دے انہاں نو جے مذہبی رہنماواں، سکھ اپنے نو دیون، ساڈا بیانیہ سانو رسول اللہ دے گئے کہ قیامت تک میری امت دے علماء نے کیڑی گفتگو کرنی۔ ہاں جی لو جی خطبہ حجۃ الوداع سنو، 1,24,000 صحابہ اتنے موجود سن۔ اے خطبہ جڑا میرے آقا مولا نے پڑھیا، فرمایا یا ایھا الناس انی لا ارانی وایاکم نجتمع فی ھذا المجلس ابدا ان دماءکم واموالکم واعراضکم حرام علیکم کحرمۃ یومکم ھذا فی بلدکم ھذا فی شہرکم ھذا وستلقون ربکم فیسألکم عن اعمالکم الا فلا تتبعوا بعدی ضلالا یضرب بعضکم رقاب بعض الا کل شیء من امر الجاہلیۃ تحت قدمی موضوع ودماء الجاہلیۃ موضوعۃ ان بلد من ادوا من دماء آدم بن الربیعۃ بن الحارث کان مسترضعا فی بنی سعد فقتله زید وربا الجاہلیۃ موضوع واول ربا ادوا ربانا ربا عباس بن عبد المطلب فانه موضوع كله فاتقوا الله في النساء فانكم اخذتموهن بامان الله واستحللتم فروجهن بكلمة الله ولكم عليهن اللہ یؤتین فروشکم احدا تکرہونہ فإن فعلن ذلك فاضربوهن ضربا غیر مبرج ولکم علیہن رزقهن وکسوتهن بالمعروف وقد ترکتم فیکم ما لم تضلوا ان اعتصمتم به کتاب اللہ ایھا الناس لا نبی بعدی ولا امة بعدکم الا فاعبدوا ربکم وصلوا خمسکم وصوموا شہرکم وآتوا زکاة اموالکم طیبة بها انفسکم وحجوا بیت ربکم واطیعوا ولاة امرکم تدخلوا جنة ربکم وانتم تسألون فماذا انتم قائلون قالوا نشهد انك قد بلغت واديت ونصحت فقال بإصبع السبابة يرفعها إلى السماء ويرفعها إلى السماء وينطقها إلى الناس اللهم اشهد اللهم اشهد اللهم اشهد 3 مرات ألا ليبلغ الشاهد الغائب فلعل بعد من يبلغه أن يكون أوعى له من بعد من سمعه ألا لا فضل لعربي على عجمي ولا لعجمي على عربي ألا ولا فضل لأحمر على أسود ولا لأسود على أحمر كلكم من بني آدم وآدم من تراب۔ اے خطبہ اے پوری کائنات کا حضور نظام دے گئے، آج ان کو سمجھ ہی کوئی نہیں۔ اے تو میں ترجمے واسطے کم از کم 10 گھنٹے چاہیے نہیں تھی تشریح واسطے، پڑھنی کلو اللہ بھی نہ آوے تو بندہ دین دیاں بہ کے ٹی ویاں تے گلاں کرے۔ اے تو حضور دا ایک خطبہ ہے، میں بہت سارے حضور دے خطبے یاد ہیں، اور میں وہ یاد ہی نہیں، میں انہاں دے ترجمے بھی آندے، انہاں دیاں تشریحاں بھی آندیاں۔ آج بچے نو تے ABC تو پڑھائی تے کلمے بھی بچے نو نہ پڑھائے، جس دین واسطے رسول اللہ پتھر اپنے پیٹ مبارک تے 2 بننے، تسی تے میں آج دین دا کی کر رہے ہیں۔ پاکستان وچ ممتاز قادری روزے دی حالت پھٹے لگیا، قوم 2 رائے دا شکار ہو گئی، جے ممتاز قانون ہاتھ وچ لیا تے علم الدین بھی لیا، اے لیٹیا بابا نال، اے علم الدین بھی قانون ہاتھ وچ انگریزاں دا لیا، انگریزاں دے سلطنت تے سورج بھی نہیں سی غروب ہوندا، اے تے بیچارے انہاں دے غلام ہیں، لیکن علم الدین دا مقدمہ لڑن قائد اعظم آئے تے بلایا اقبال نے تے قائد اعظم فلیٹی ہوٹل اج بھی وہ کمرہ محفوظ ہے جہدے قائد اعظم آ کے ٹھہرے 14 جون 1929 سویرے قائد اعظم اگے تے اقبال فائل چکی ہوئی پیچھے، ادھا پاکستان اس دن بن گئے سی، لوگاں کہتے لبرل جب قائد اعظم جا کے ہائی کورٹ پیش ہوئے کہ جج سی کافر انہیں آئیں بائیں شائیں کی تھی، قائد اعظم سدھے ہو گیا فرماؤ ججرا تینوں پتہ ہی کوئی نہیں حضور کی امت میں حضور نال پیار کتنا ہے، گلا کر رہا ہوں۔ آج وہ ساری تاریخ اسی فسخ کر دیں گے کیونکہ یہودوں نے سارا سڑتے نہیں راضی، اسی پورا قرآن و حدیث ایک طرف رکھ دیں گے کہ ٹرمپ جو کہتا ہے وہ ہم نے حکمران جو ہمارے غلامی کا حضور کی ختم نبوت پر ڈاکہ مارا، پہلے تو مانتے نہیں تھے، مانا تو کہا نہیں جی، کلرکوں کی غلطی ہو گئی۔ بڈھے بزرگ بھی تسی بیٹھے ہو جی، اپنے پیو نو کدی کوئی بھولیا؟ اپنی ماں نو؟ یہ حضور دے ختم نبوت بھول گئے، یہ تو کھوتے بھی نہیں بھولے۔ میرے آقا جس گدے ہوتے سوار ہوتے سن نا حضرت یافور،
وہ یہودی دی ملکیت سی، جدو حضور دی ملکیت چاہے نا تو میرے آقا نے پوچھا تیری نسل اگے چلنی؟ تو پتہ ہے کو گدے نے کی عرض کی تھی؟ حضرت یافور میں کہہ رہا عرض کی تھی حضور جس یہودی دی میں ملکیت سی نا جنہ گدے دی نسل جو میں وہاں تے 60 نبی سوار ہوئے، تو یا رسول اللہ جس یہودی دی میں ملکیت سی انہیں 1000 واری میرے کنڈ ہوتے چڑھن دی کوشش کی تھی، ہر واری میں انہوں پرت کے تھلے سٹیا، میں کہا میری کنڈ ہوتے خاتم النبیین سوار اجے تو حضور قلعے تک یہودی دے بدے ہوئے سی، ہاں جی تو یہودی دے قلعے تے کھوتا بدے سی، تے کھوتے جتنی بھی غیرت نہ ہوئے ختم نبوت دے بارے تے کبھی جی میں عشق رسول ہوں، سانو ہی دسو نا عشق رسول کیڑا ہے جہدے جناب موسیٰ رسالت بھی نہ ہوئے، ختم نبوت بھی نہ ہوئے، مسجداں دے سپیکر بھی نہ ہون، قرآن و حدیث بھی نصاب وچوں کٹ دتا جائے تے مرزائی نہیں بہن برا ہون حکمراناں دے تے جناب بھگوان تے اللہ ایک ہی ہوئے مندر جا کے کہے کہ عرض ہی یہی لکیر ہے یہ تے ختم ہو جائے گی، میں کہ اقبال دی قبر تے جاؤ، قائد اعظم دی قبر تے جاؤ جی تسی لکھاں بندے کیوں شہید کروائے سن اور لکھاں گھر کیوں جڑوائے جی عرض ہی لکیر ہی بنانی سی، اے گلاں کرن تو بعد تسی مڑ کے کہندے ہو مولوی ایسے مولوی تو آپ کی ایمان کی حفاظت کر رہے ہیں۔ توجہ جی کھوتے جتنی بندے غیرت کہندے نہیں وہ بھی عاشق رسول ہے، میں کو گدے نے عرض کی تھی حضور میں نے وہ کٹدا بھی سی بھکھا بھی رکھدا سی، کھوتا ایک باری نہیں بھولیا چلو یار میں کہا جو پاندا روز تے چلو آج میری کنڈوں تے سوار ہو جا، کھوتا نہیں بھولیا ایک باری بھی تے 300 جا کے اسمبلی جو حضور دی ختم نبوت بھول گئے۔ پھر سانو کہندے کہ مولا ہلکی بات کرو، ہلکی تب ہوتی ہے جب میں رویا جی میں نے گھسیٹ کے لے گئے، میں نے ہتھکڑیاں اندر بھی لائی رکھیاں، میں نے ویسے نال ویل چیئر نال بھی بدی رکھیا تے میں تہاڈے سامنے ہسیا، ہاں جی میں نے بالکل کمرے چ بھی علیحدہ میں باہروں بندہ لے کے سی جیل بھائی میری خدمت کرے گا، وہ بندہ بھی علیحدہ کر دیتا تے راتی روے گا اٹھ کے چیخے گا، میں نے بستر ہو جا دیتا جے دوروں بدبو آندی سی، میں پھر ایو جی چادر سی اودے ستا رہے، ٹھنڈی 22 جنوری دی رات ہوئے تو بندہ سہ سکنا باہر سلاخاں جو ٹھنڈی ہوا آ رہی ہوئے، لیکن میں بڑے تسلی نال ستا، میں کہا جنہاں دا اسی کام کر رہے ہیں اگر وہ راضی ہیں کہ مولی خاتم اتھے مرے تو چاہیے دے دیتا، لیکن میری قسمت نہیں سی، میں تو دیر سی بھائی میرا جنازہ جیل جو اٹھے مزہ آئے گا، لیکن میری قسمت شاید نہیں سی میرے جناب، میں اتھی بڑی کوشش کی تھی شہید ہونے دی، میں ہاں جی نہیں کس واسطے اسی کی کرنا ہے نا زندگی نو یار، صحابہ اپنی جانا 1200 صحابہ جنگ یمامہ شہید ہو گئے ختم نبوت دکھاتے، 1200 صحابہ شہید ہوئے، پوری امت مل کے اس گرد راہ نو نہیں پہنچ سکتی جتھے صحابہ چلن، مٹی دا مقابلہ نہیں کر سکتی، صحابہ جتھے پیر رکھے وہ 1200 شہید ہو گئے، تے جڑے زخمی ہوئے ہزارہ صحابہ شدید زخمی ہو گئے سن، ام عمارہ جنگ یمامہ موجود سن، واپس آئیاں ہاتھ کٹوا کے ختم نبوت دکھاتے، ساڑیاں کیڑیاں ماما ہوئیاں پترا باہر نہ نکلی، حالات نہیں ٹھیک، یہ تے جھلے کتے بھی حضور نو نہ بولے تے اسمبلیاں دے ممبر پہ کے ختم نبوت بھول گئے، تے پھر تسی کہتے ہو نہیں جی مولانا صاحب تو بڑی سخت بات کرتے ہیں، تے جھلے کتے بھی حضور نہیں بولے، اے دریائے دجلہ نو حضرت سعد کیا جاننا اسی کون ہاں؟ انہوں نے کہا کون ہو؟ انہوں نے کہا محمد عربی تو غلام پار جانا ہے، دریائے دجلہ لمحہ پہ گیا، دریائے دجلہ لمحہ پہ گیا، لمحہ ہوں تسی کہو کہ جی لمحہ کیوں پہ گیا؟ صحابہ کہتے ہیں ساڑھے گھوڑیاں دے سرہ تو پانی جا رہے سی، لیکن گھوڑیاں دے پیر بھی گلے نہ ہوئے، پانی سرہ تو جا رہے ہوئے تو پیر بھی گلے نہ ہوئے، دریا بھی حضور نو جانن تے شیر بھی جانن، حضرت سفینہ تے حملہ خاور ہو گیا شیر، کہ آپ نے فرمایا یا ابا الحارث انا مولا رسول اللہ، فرمایا جانتا ہوں میں محمد عربی دا غلام ہوں، تے شیر پیروں میں ڈھہ پیا، انہوں نے کہا جناب جنہ دا نام تسی لے آسی انہوں نے جاننے دریا تسی تو مدینہ پاک رہتے ہو، بہت پہاڑ 3 میل ہے، میرے آقا فرمان سن ھذا جبل یحبنا ونحبہ، فرمایا یہ ایسا پہاڑ ہے ہم سے پیار کرتے ہیں ہم اس سے پیار کرتے ہیں، اے اپنے آپ نو بدلو، اے کسی نے کوئی کام نہ ڈانا، جڑی قوم ایک گلی دے سمجھ دی کہ گلی میری بنی تے ختم نبوت دا مسئلہ نہ سمجھی، انہیں حضور نو کی منیا، انہوں نے کہا جی ساڑھا جڑا نا محلے دے وہ گلی بنانا والی سی تے فلانے بنا دیتی میں پرچی انہوں دینی، تے ایویں جھوٹ مار کے نہ نعرے لائے کرو غلامی رسول میں موت بھی قبول ہے، جو رسول اللہ کے نام پر پرچی نہ دے سکا اس نے حضور کے نام پر جان کیا دینی تھی، ہاں جی کیا جانا ہے جھوٹ بات، جھوٹ نہ ہوتے کوئی نہ چلتی گل، میں حضرت جی اے حدیث پاک پڑھ کے خود رک جانا کہ 5 ٹائم بندہ حضور دے پیچھے نماز پڑھے تے پھر منافق کیویں رہے، اے حدیث پڑھ کے نا میں اپنے بہت ہل جانا، 5 ٹائم بندہ حضور کا دیدار کرے تے پھر منافق رہے، اس گل تو بندہ سوچ لو کہ پھر ایمان کس شے دا نام ہے، ایمان صرف اتنی بات کا نام ہے کہ محمد سے وفات ہونے کو ہم تے بس حضور نال پیار کرنا ہے تے بغیر سوچے انے واہ، ہاں جی انے واہ حضور نال پیار کرنا ہے، جے تانوں کسی نے کہہ دیتا نا کسی نے جھلا ہے تو پھر سمجھ لانا اج تہاڈی حاضری لگی، ہاں جہاں سنجیدہ بندے دا ہوتے کام ہی کوئی نہیں، اے مولوی میرے جائے مولوی 2 لفظ پڑھ کے انچی ٹیپ لے کے مولوی بھی چاہے انہاں دسنا ہے حضور دی شان، تیرے در کا درباں ہے جبریل اعظم، تیرا مدح خواہ ہر نبی و ولی ہے، اے بے تاب جس کے لیے عرش اعظم، یسرا روے لا مکان کی گلی ہے، میں کیوں کر کہوں یا حبیبی یا رسلی، اسی نام سے ہر مصیبت ٹلی ہے، اور صبا ہے مجھے سرسرے دشت طیبہ، اسی سے کلی میرے دل کی کھلی ہے، اے بچے نے اتنا پیسہ خرچ کیتا، پیر صاحب آئے تسی آئے بیٹھے ہو میں آیا بیٹھا،
दिन भी जागता रहा, राती भी, सारी रात भी जागता रहा। मैं सवेरे 8:15 बजे सुता, कई महीने तो इंजे मैं राती नहीं सौंदा, बंदे आ गए जी, मेरे नाल आ गया, उथों आ गया जी, उथों आ गया जी, तकरीर ते गया जी, कई महीने हो गए रात का मैनू सौना नसीब नहीं। फिर भी मैं तुहाडे सामने आया बैठा। हुण मैनू कोई कहेगा ना हुजूर दी इज्जत वास्ते पेशावर जाना है, तो मैं गड्डी बह जाना, चलिए मार तंजी भी जाना, ऐलान होना मौली खातिम मर गया। गाजी इल्मुद्दीन दी मां आखिरी बारी मिलन गई ना मियां वाली जेल ते, रो पई, उन्हें कैसी रो के जो मिलेगा मैं मिलना कोई नहीं। गाजी इल्मुद्दीन अपनी मां नू बड़ी वड्डी गल, उन्हें कहा मां तू जल्ली है, बहुत सारे मामा दे पुत्र जमदे मर गए होने, कोई तब चढ़े मर गए होने, कोई सब लड़े मर गए होने, तू कितनी खुश नसीब है कि तेरा पुत्र हुजूर दी इज्जत ते जान दे के जा रहा। तो जो मैं गल मुकान लगा, इल्मुद्दीन नू जदों कब्र च रखिया ना अल्लामा इकबाल, कलंदर लाहौरी, सैयद हबीब शाह और पीर सैयद दीदार अली शाह साहब, इन्हां वड्डे वड्डे लोगों जदों कब्र च रखिया ना, अल्लामा इकबाल क्या तुसी बाहर निकलो, मैं इल्मुद्दीन नाल एक गल करनी। इल्मुद्दीन दे कफन दे बंद खोले ते ऐं झुक गया इकबाल, उन्हें कहा इल्मुद्दीन और मैं तेरी वसीयत पूरी की थी, अंग्रेजा तेन लावारसा के कब्रिस्तान दफन किया मियां वाली, ते मैं शख्सी जमानत अंग्रेज गवर्नर लाहौर नू दी कि लाहौर हिंदू मुस्लिम फसाद होया तो तुसी मैनू उहदे बदले मार देना, लेकिन आशिक रसूल दी वसीयत है, उहदा जनाजा लाहौर आण दे। कहने लगा मैं तेरी वसीयत पूरी की थी, मैं तेरा जिस जनाजा लाहौर ले आया, हुण मेरी भी एक वसीयत है, जदों हुजूर तशरीफ ले आउण तो मेरा सलाम जरूर देना। बस इतनी बात है। फिर पता है ना, छाड़ मार के इकबाल बाहर निकलिया। इकबाल और राज दसिया नहीं सी, असल होया कि इकबाल ने कहा, इल्मुद्दीन ने इकबाल को कहा निकल तो सही ना, हुजूर आण भी तो सही, तू की कर। वो छाड़ मार के जब बाहर आया तो फिर पीर दीदार पीर सैयद जमात अली शाह साहब हाथ नप के कहने लगा, ओ शाह जी असी ते गल्ला ही करते रह गए, तरखान का मुंडा बाजी लै गया। तो एक बाजी सी की मोहम्मद से, बस हुजूर का दीन लियाओ जाओ, ताकि क़यामत वाले दिन कोई शर्मिंदगी न बने कि रसूलुल्लाह नू तो पत्थर पवन ते तुसी एक पर्ची भी हुजूर दे दीन नू न दे सकते।